اقبال فرماندا ہے سب اپنے بنائے ہوئے زندہ میں ہے محبوس خاور کے ثواب کو کہ افرنگ کے سیار پیران کلیسا ہو کہ شیخان حرم ہو پیران کلیسا ہو کہ شیخان حرم ہو نے جدت گفتار ہے نے جدت کردار ہے اہل سیاست کے ہے اہل سیاست کے وہی کوہنا خمو پہ ہے اہل سیاست کے مطلب بعد سمجھاواں گا ہے اہل سیاست کے وہی کوہنا خمو پہ شاعر اسی افلاس تخیل میں گرفتار ہے دنیا کو ہے اس مہدی برحق کی ضرورت ہو جس کی نگاہ زلزلائے عالم افکار سجنوں اے گل اقبال جڑی کر گیا اے دسدا اے او لوگو نوے نوے نجات دے نعریاں دے نہ جائے جے کوئی شاعرانہ رنگ جاوے کوئی عالمانہ رنگ جاوے کوئی سیاسی رنگ جاوے تے آن کے آکھے بس انج کر دیاں گے او کر دیاں گے انج ہو جانے زمین اسمان دے کلابے رلا گے دعوے کر گے تے تانوں آکھے بس مطمئن ہو جا ہو چلیا کم ہو گیا آگ بس ختم سارے فساد مک گئے آن دے اے ویکھو اب ہن کلندر اقبال سیاڑا سی نباز قوم سی کائنات نو سمجھن والا سی دین نو وی جاندا سی دنیا نو وی جاندا سی فیصلہ جڑا کردا سی صحیح کردا سی آپ فرماندے نے اے سارے جننے بھی ہیں مختلف ونکیاں دے کوئی سیاسی ونکی دا ہے کوئی مذہبی ونکی دا ہے کوئی شاعرانہ ونکی دا ہے کوئی کیڑی ونکی دا ہے اے جنیاں ونکیاں دے ہیں آپو اپنے قید خانے دے بنائے آپو اپنیاں جیلاں بنائیاں ہویاں دے وچ قید نے اے اس تو باہر نہیں نکل سکدے کی مطلب غلامی دے ایسے زنجیرہ میں جکرے ہوئے نے خبردار انہ تو کوئی نجات دی امید نہ رکھے آجے یہ سارے سارے جی سیاست والے ہیں تو وہی کیسر و کس راہ دی جمہوریت لے گیا ہے کھڑے نے انہ نو شرم نہیں ہوں دی اتو نہ دعویٰ کر دینے نجات دین دا اے محمد دا دین کیسر و کس راہ دے طریقے نال نہیں آؤں دا محمد دا دین حضور سید عالم دے صحابہ دے طریقے نال فرمان دے لے وہی سیاسیاں دے پرانے خمو پیج نے وہی پیج دار نے وہی مکاریاں نے او کیسر و کس راہ والیاں پر انہاں دے نعرے ہمیشہ ایویں ہی ہوندے نے بس ہو گیا آ گیا اے ویکھو تے صحیح با کل پرسوں لا لا گل لے کرنا اقبال کہندا ہے اے ملوکیت شیاطین شرع مولو
شرع ملوک کا نام شرع ملوک کا نام جدت احکام دے شرع ملوک کا نام جدت احکام دے شرع ملوکان میں جدت احکام دے سور کا غوغا حلال حشر کی لذت حرام ان اقبال جیڑی گل کر گیا وہ کی فرماندا ہے فرماندا ہے جڑے ملوکیت والے شیاطین ہیں انہاں دے ملوکیت والیاں دے کہندا میں تینوں دسنا انہاں دی شریعت کیویں دی ہے یہ شریعت کیویں دی رکھ دے نے اگے ان دی شریعت رکھ دے نے عجیب دعویٰ ہو رولا ہے کر کے کچھ وکھاون گے ظاہر ہو رولا ہے باطن ہو رولا ہے اقبال فرماندا ہے جدوں سور پھونکنا حضرت اسرافیل نے پھونکنا حضرت اسرافیل علیہ السلام سور لے کے کھڑے نے یعنی وہ بگل وہ خدا نے جڑا انہاں نو جنوں تو کہنے ہیں وہ لے کے کھڑے نے اللہ دا امر ہونا ہے انہاں بجانا ہے بجاؤن گے تے حشر برپا ہو جانا ہے ایویں اقبال دے بولن دے صدقے جاواں او کہندا میں تینوں دسنا جڑے اے اج دے ہن نا اے شور پاون والے او کہندا ہے سور کا غوغا حلال انہاں دی شرح دا میں دسنا کیڑی حلال ہے تے کیڑا حرام ہے اے کہندے نے سور کا غوغا حلال شور پان گے پھوک آج تا پھوکن لگیا آگیا انقلاب آگیا پر حشر کی لذت حرام اس سور پھوکن نال تے قیامت برپا ہو جانی ہے انہاں دے سور پھوکن نال ہونا کچھ بھی نہیں لیکن سور پھوک کے شور انج ہوئے گا کہ بندے آکھن کے پاس لے گل گئے ختم شرع ملوک کیوں اس والے او ملوکیت والے جھوٹ نو اپنے واسطے فرض سمجھدے نے اے تے خلافت والے ہوندے نے جڑے رب دے نائب بن کے نبی دی شریعت دے وارث بن کے جو کہندے نے او کردے نے جو کردے نے او کہندے نے فرماندا ہے شرع ملوکان میں جدت احکام دیکھ شرع ملوکان میں جدت احکام دیکھ سور کا غوغا حلال حشر کی لذت حرام بول دے نہیں جے اے میں نہیں کہہ رہا جنوں مفکر کہندے ہو کہہ رہا ہے اگر کوئی متھے وجے تے اودے جا وجے میں سنا رہا ہوں میں کہہ نہیں رہا ہوں میں سنا رہا ہوں مفکر اسلام تے فوٹو ٹنگنا دے سارا کوئی دن مناونے جڑے منادے نے وہی آکھن تے کی کہہ گیا ہے ادھر ویخ فرماندے نے خاور آندے نے مشرق نو خاور مشرق نو ایتھوں دے مشرقی جڑے کہال رہ گئے ہمیشہ غلامی ترازی نے اقبال کہندا ہے ستارے ہوندے نے دو قسم دے اوئے اوتے ستارے نے دو قسم دے نے ایک تارے ہوندے نے ٹردے رہندے نے ایک تارے ایک کوئی جگہ دے رہندے نے رات ویکھو سویرے اوتھے ہی ہون گے ایک وہ ویکھو گے کہ رات ویکھو گے کتے تے سویرے ہون گے کتے انہاں نو جڑے پھردے رہندے نے تارے انہاں نو کہندے نے سیارے سیر کرن والے تے جڑے اکو تھان دے رہن انہاں نو کہندے نے ثوابت ثابت رہن والے اکو جگہ دے ٹک رہن والے
اقبال فرماندا ہے جڑے ہیں نا ساڈے اے مشرقی لوگ اے ہیں او ستارے جڑے اکو تھان تے رہندے نے تے فرنگی او آکھے ٹور دے رہندے نے کی مطلب اے غلامی تے ہمیشہ راضی تے ذلت تے خوش اینا نو جیرا کڈھاوی آوے نا غلامی چوو دا لما پڑنا دا اونتری دا چپ کرنا ہے کہ نہیں کرنا ہے نوہ نکڑ آیا ہے تو وہ آن دا اونتری دے وہ ہمیشہ نوے ہو ہو کے رہی دے تو سا نوے اون دی گال بھی نہیں سن دے بول دے نہیں جی اگر قبول کرے اگر قبول کرے دین مصطفیٰ سیاہ روز مسلمان رہے گا پھر بھی غلام وہ آندا نا مراد مسلمان بھی ہو جانے نا پھر بھی غلامی جی رہنے وہ آندا سیاہ روز لوکاں دی رات کالی ہوندی ہے ساڈا دن بھی کالا ہی ہے لوکاں دی رات کالی ہوندی ہے اساں بے ضمیراں دی وہ آندا دن بھی کالا ہے سیاہ روز مسلمان رہے گا پھر بھی غلام او سجڑا ادھر ویکھ اقبال فرمان گئے سارے بھاوے فرنگی اون بھاوے او بھی نفس دے بندے بھی نفس دے بندے او بھی اپنے بنائے نفسانی جیلان دے وچ پہنے او تو باہر نہیں نکل سکتے بھاوے او لکھ رنگ بدلن حکومتہ دے سیاست دے اپنے رنگ بدل دے رہی دے لگے بدلن نفس شیطان تو او بھی آزاد نہیں نفس شیطان تو اے بھی آزاد نہیں ہے او بھی غلام نے ہے بھی غلام نے او نفس و شیطان دے غلام نے اے انہاں دے غلام نے او نفس و شیطان دے غلام نے اے انہاں دے غلام نے اقبال فرماندا ہے سب اپنے بنائے ہوئے زندہ میں ہے محبوس خاور کے ثواب کو کہ افرنگ کے سیار پائے قید جینے نامورا سارے باہر کوئی نہیں پہ نکڑ دا ازاد سنت پاک محمد دے یار سنت یا او لوگ دنے جنے نفس تو ازاد ہو جاندے رہے بول دے نہیں جے اگے فرمان دا پیران کلیسا ہو کہ شیخان حرم ہو کہا دا بھاوے پادری ہو تے ساڑے بھاوے ملہ دے پیر ہو انہاں دے پادری دے ساڑے ملہ دے پیر پیران کلیسا ہوں کہ شیخان حرم ہوں نے جدت کردار نا اینا دیا گلہ نویاں نا اینا دا عمل نویاں نا قول نویاں نا فیل نویاں کی مطلب جیڑی فرعونیت دے طریقے دی جو کچھ گل پٹیندی پئی اے سارے اوسے دے ہی چلدے پئے نے او بھی اے بھی سارے اکو گل دے چلدے پئے نے انہاں کول کوئی شے نوی نہیں جیڑی تیری نجات دا سبب بنے انہاں دی وی شیطانی غلامی انہاں دی وی شیطانی غلامی اے غلامی در غلامی اے سارے وقت دا گزاردے نے نجات دی توقع نہ تو نہ رکھی نارے بھاوے نوے ہون پر گل ویکھنی پیندی اے نارے نوے نوں نہیں ویکھنا فرماندا ہے ہے اہل سیاست کے وہی کوہنا خمو پہ جڑے سیاست والے نے انہاں دے ول تے چکر بازیاں وہی پرانیاں نے کی مطلب جے 70 سال فلانی پارٹی آئی انہیں آکر ساڑا منشور ووٹ سانو دو فلانی آزادا سانو دو مولوی آئے انہیں آکر سانو دو پھر ایک سارے مولوی لڑ دے او رہ گئے کوئی نما اٹھیا انہیں آکر ہون اور ہون تو کی کر رہی ہون وہی ووٹ اقبال فرماندا ہے اہل سیاست کے وہی کوہنا خمو پہ او صدقے جاواں
جلسہ اتھے کر لینا جلسہ اتھے کر لینا رولا اتھے پا لینا رولا اتھے پا لینا کدی انقلاب نہیں آنا انقلاب آنا اقبال کرنا دنیا کو ہے اس مہدی برحق کی ضرورت ہو جس کی نگاہ زلزلہ عالم افکار توجہ ہے او سمجھو اے قسم ذات دی کر کے انا سمجھو کہندا مرو تے جے سارا کچھ وہی پرانا ہی دینا ہے جڑا یہودیاں دا پرانا چلدا ہے پیا تو کہندا کادا تو انقلاب لے اونا ہی بھائی کادی تبدیلی لے اونی ہے ہزار وارا آزمودا آزمودن خطا است تینو پتہ نہیں آزمائے ہوئے کو آزمانا خطا ہے غلطی ہے جنو ایک وارا نہیں ہزار وارا آزما بیٹھے ہیں مول پاگل ہو کے اتھے آتے تم نہیں رکھی اقبال کہندا نا مراد اکڑ دے مارے ہو ہائے اہل سیاست کے وہی پورا وہی ہائے اہل سیاست کے وہی کوہنا خمو پہ اے اوہی وال نے اوہی چکر بازیاں نے اوہی داں نے اے نوے نوے دا مار کے توانو اٹھاون واسطے آندے نے آپ پہلو ڈگے کھڑے نے توانو پھر گراواں کھڑے نے آپ کسے ہور کول ڈگے نے توانو اپنے ہتھوں گراواں آئے کھڑے نے اقبال فرماندا ہے جھلیا دنیا نو اس مہدی دی لوڑ جس مہدی دی فکر ایسی ہوے جڑی کائنات دے زلزلہ برپا کر دے وے کافر سنے سیاسی سنے ہر ایک سنے حیران ہو جاوے اگر یار کی سوچے آکھن تے مجبور ہو جاوے کہ اگر دین محمد دا پیغام ہو سکدا ہے تے ایہی ہو لگدا ہے اگر نجات دا سامان ہو سکدا ہے تے ایہی ہو لگدا ہے ادھر ویکھ سجنا قربان جاواں غلطی نال پیار کرنا وا کر سنو عجیب گل ہے انقلاب زمانہ تے ہوندا ہے اگلے نو بدلنا اس انقلاب دی سانو سمجھ لگ لی جڑا آپ ہی بدل جاوے کیویں بھائی اسلام نے آخر ہے بیبیاں نو گھر لے آؤ او اوہڑا کے سیاست کے لیے ضروری ہے یہ بھی باہر تے مولوی جی حضرت جی ہن او پیغام کدھر گیا یہ تے پھر وہی پرانی بانسری وجہ ہوندا ہے بہ گئے یہ تے پرانی بانسری بھی وجدی ہے او حیا کرو اے او حیا کرو اے او حیا کرو کیوں نبی دی امت دے خطے پے جا جے سبحان اللہ ہائے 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 کل ایک شوری دا خواب دا ہے نبی پہ رو رو کے کہہ رہا تھا مصر و ہندوستان کے مسلم بنا ملت مٹا رہے ہیں غضب ہے یہ مرشدان خود بھی خدا تیری قوم کو بچائے بگاڑ کر تیرے مسلموں کو یہ اپنی عزت بنا رہے ہیں بگاڑ کر تیرے مسلموں کو یہ اپنی عزت بنا رہے ہیں وہ دو حوالے سنا لا دو حوالے سنا لا مت کوئی آگے چشتی اپنی گل بیان کر لے پھڑے منہ حاشا وکلا اساں لکھیاں سنا سکنے ہیں اپنی نہیں کر سکدے اے ہن بیبیاں دے بارے سن لو راتی لاہور بیان کیتا اج تیرے کول بیان کرنا وا پہلو کدی بھی سنائی
فتح الباری شرح بخاری حد دے اندر سونے نبی صلی اللہ علیہ وسلم جان تو بعد حضور دیا گھر والیاں محترم حج نہیں سن فرما رہی ہیں صحابہ بھی پسند نہیں سن پکار دے ایک حج حضور نے اپنے نال انہاں نوں کرایا سی حجت الوداع آخری حج الوداعی حج پھر حضور نے فرمایا سی حال ہی ثم رؤوسا حسورے اے آج کر لیا جے پھر چٹائیاں تے بیٹھ جانا پھر چٹائیاں تے بیٹھ جانا توجہ ذرا چٹائیاں تے بیٹھ جانا حضرت امیر عمر رضی اللہ تعالی عنہ بیبیاں پاکاں اجتہاد فرمایا سوچدی رہیاں سوچدے رہے گل کھلی کہ نفلی حج کر سکدے نے حرام نہیں حضور سرکار حرام نہیں کیتا آخر حضرت عمر دے آخری سال حضور دیاں بیبیاں پاکاں نے حج فرمایا اٹھ بیبیاں پاکاں ہاں دو تے گھروں نکلی ہی نہیں حضرت زینب وصال فرما گئی حضرت سودا گھروں نکلی ہی نہیں باقیاں بیبیاں نو حضرت عمر نے فرمایا حج کرو کر سکدیاں جے بیبیاں پاک حج واسطے تیار ہوئی ہیں حضرت امیر عمر دا دور اس خلیفہ دا دور اس خلیفہ دا دور جے دے دور خلافت دے اندر مدینے دے بازار وچ ایک نوجوان خوبصورت سر دے وال وا کے ننگے سر بازار وچ چل رہا ہے حضرت عمر دی نگاہ پے گئی آپ فرما دینے نگل جا مدینے میں بچو ساڑیاں اور سنو خراب کر آئے حضور نے انہاں دے بارے دے فرمایا لی عمر آتو تیرے راہ تو ہی شیطان پھج جاندا ہے تیرے پرچھاویں تے پھج جاندا ہے میں اس ملا دی گل نہیں کردا جے دل شیطان ڈیرا لا بیٹھا ہے تو لوگاں دی عزت رولن دے بہانے لبدا پھردا پھرے منہ میں اس کی بات کرتا ہوں جس کے راستے اور سائے سے بھی شیطان بھاگ جاتا ہے حضرت عمر نے بیبیاں پاکاں تیار ہوئیاں انہاں نے وچ حضرت عمر دی بیٹی پاک حفصہ پاک وی ہے توجہ نہیں فرمائی دو شخصانو مقرر فرمایا تسا حج کراؤ رہے ایک عثمان غنی نو ایک عبد الرحمن بن عوف نو توجہ ذرا حضرت عثمان غنی نو تو مقرر فرمایا کیوں مقرر فرمایا کی راضی حضور نے فرمایا میرا عثمان ایڈے حیا شرما والا ہے دیکھو فرشتے بھی شرما دے نے حضور سرکار دے گوڑے مبارک تو لڑ ہٹیا سی چادر دا لڑ ہٹیا سی حضرت عثمان آئے حضور نے فوراً تے نال ہی ایتھے فرمایا عثمان آیا اے ایڈے حیا والا اے تے تو فرشتے شرماندے نے میں محمد نو بھی شرم آ گئی اور سنو حضور ایسے حیا شرم نو ویکھ کے حضور نے فرمایا میری سو بیٹی بھی ہوندی نا تے میں عثمان نال ویاہ چھڈ دی اے بولو اے معلوم ہویا رشتہ کر دے لو اے حیا ہی ویکھنا چاہیدا اے بول دے نہیں ہن عثمان پاک نو حضرت عمر نے منتخب فرمایا ادھروں حضرت عبد الرحمن بن عوف نو منتخب فرمایا اے عشرہ مبشرہ وچوں نے او بھی عشرہ مبشرہ وچوں نے توجہ ذرا حضرت عثمان غنی حضرت عثمان غنی بول دے نہیں سبحان اللہ آہا آہا حضرت مصطفی ادھر دیکھو حضرت عثمان اس قافلے تے اونٹاں دے قطار دے اگے عبد الرحمن پیچھے
عبد الرحمن پچھے حضرت عثمان اگے اس جوڑ دے بھی صدقے جائیے حضرت عمر نے ایویں منتخب فرمایا تسی اگے رہ اونٹاں دے اُتے کچاوے جڑے نا او اج کل دے ہور طرح ہوندے نے او تو ننگے ہوندے نے او ہودج بنائے گئے سن ہودج دے اُتے اطیال سل اطیال خضر سبز چادراں اُتوں پائیاں گئیاں او بن جاندا ہے ہودج اُتوں چھپ جاندا ہے وچ بیٹھی بی بی دا پیکر بھی نہیں دسدا اس طرح بیبیاں پاکاں نو ساڈیاں ماواں پاکاں امہات المومنین نو وچ بٹھایا گیا توجہ ذرا اگے حضرت عثمان پیچھے عبد الرحمن بن عوف تے ہن جدوں چلے قافلہ نا حج نو تے حضرت عثمان نے اگوں کی آواز لاونی سناواں فتح الباری دے لفظ سنانا وا وكان عثمان ينادي الا الا لا يضر احد منه ولا ينظر اليه الله ولا ينظر اليه الله اقوم منادي عثمان اعلان کردا دی او لوگو خبردار خبردار اس قطار اونٹاں دے نہ کوئی نیڑے ہوئے نہ کوئی ادھر نظر پاوے لا ینظر الیہ حالانکہ بیبیاں کچاوے کچاواں تو بندے ڈولی وانگو خیمے وانگو بنیا ہے پیکر بھی نہیں دسدا لیکن قربان جاوا پاک محمد دی غیرت تو بیبیاں دی عزت تو صحابہ دے وفا تو کی کر دے نے الو اے نہیں فرمایا اجتماع کرو لکھ اللہ یعنی ہوندی اور جو مرضی کچھے مٹی کھاوے محمد دین نو تے نہ بدلنے پاوے یار آسانی روک دے جس مرضی کٹر اس کو چھال مارے گند کھاوے روپیہ کھاوے جنہ مرضی کو کھاندا ہے لیکن ظالمو حضور دے دین دی حقیقت نو تے نہ بدلو کچھ تے حیا کرو کچھ تے شرم کرو ہن توجہ ذرا اگو اعلان ہو رہا ہے آ لوگو خبردار نیڑے نہ آیا جے پر آو جاؤ ادھر ویکھنا نہیں جدو اعلان ہونا لوکاں نے کچاوے آلے پاسوں اونٹاں آلے پاسوں منہ ہی پھیر لینا ہن اگلی گل سن جیسلے مکہ شریف جا پہنچے یا وادی اچ رستے وچ جاندے ہیں وادیاں دے وچ دن نو رات نو ضرورت دے تحت رکنا پیندا سی تے حضرت او کی کر دے سن ایک وادیاں ہوندیاں نے اینج یعنی وادیاں پہاڑ آلے پاسے جڑے نے اچے تے اونا نو کہندے نے وادی دا صدر اتلا حصہ تے ایک ہوندا پیٹ وچلا حصہ درمیان آلا نیمہ حضرت عثمان تے عبد الرحمن آپ دوواں ایتھے بہنا تھلے والی تھانی نہیں دے پیٹ اچ وادی دے تے بیبیاں پاکاں دے اونٹ جڑے نے اوتے رکھنے کیوں کہ وچکار وادی چوں بندے گزردے نے ایتھے بٹھاواں گے تے ضرور رستے تو ایتھوں اتوں گزرن گے لہذا سانو گوارا نہیں اساں محمد پاک سرکار دے خار مبارک تے حرم پاک دیتے اپنی ماواں دی اساں انج عزت کرنے آ انہاں نوں اتے باؤ تاکہ ادھر نہ کسے دی نظر جاوے نہ کسے دا قدم جاوے اگر اے گل نہ ہوئے میں مجرم یار پتہ نہیں یہ مینوں ہی سانوں ہی دسدیاں نے ہوراں نوں دسدیاں ہی نہیں بولنے نہیں دے ہوئے اونج تے بڑے کروڑاں دے کتب خانے بنایا کے بیٹھے نے ہاں پر کی کریے
کھوتے آن دے ہاتھ گلکند آ جاوے کی کرنگے ایسا لکاؤں دے نہیں ایسا چھپاؤں دے نہیں حضور دے جو ایسا لکا ایسا رکھ دے نہیں ایسا لئی دے نہیں ایسا اپنی عزت دے بھی سجن ہے مسلمانہ دیا عزت دے بھی سجن ہے بولنے نہیں جی پی آئی جی سمجھ انقلاب کا مطلب تو دوسروں کو بدلنا تھا یہ خود بدلنا اور دین کو بدل دینا یہ کون سا انقلاب ہوتا ہے ہوئے بولنے نہیں جی ہیں اہل سیاست کے وہی کہنا خموں پہ اہلِ سیاست کے وہی وہی ہونا خواب شاید اسی افلاق کے تخیل میں گرفتار شاعرہ دے شیر اقبال گئے وہی پرانے کفر دے جاہلیت دے رسم و رواج پک دے کھڑے دے مختلف رنگاں جدا کی جاوے دے وانا جھلیا مسلمانا دے رہبر نہیں مسلمانا دے رہبر کون ہے جو رواج بڑیا کھڑا ہے جو مشہوری ہوئی کھڑی ہے جو طریقہ چلیا کھڑا ہے جو روش چلی کھڑی ہے یہ ساری روش کے خلاف ہوئے پاک محمد کا پیغام پھر زندہ کر دے وے اب بولنے نہیں جی اور یہ شرف اے شرف ساڈے حضرت نو حاصل ہے تو نہار کے دے پرانی لکیر نہیں پٹی ہاں جی چلو تو مدر کو آباؤ جدر کو اے نہیں لیا ہونا انہاں آکھیا چلو تو مدر کو خدا ہو جدر کو خدا جترے ادھر چلا اب بول دے نہیں جی ایدر ویگو سنگیو جدو چگڑا مک پی جائے نا دو نا چگڑا پی جائے چگڑے مکاون دے عام دو طریقے نے یا تے قرآن دازی کر لو جی کدے نا دا کڑا نکلدا وہی لے گیا ٹھیک ہے یا پھر جڑا ڈاڈا ہوندا او دباؤ پاوندا ہے دین ہے کہ میں سٹا تیری وکھی ہے جی سمجھ نہیں لگی جی یا ٹاس یا دباؤ ٹاس یا اونجا اعلی حضرت نے چگڑے مکان دے ترے طریقے لکھے سن او وی بن دے نے میں مروجہ دی مطابق پہ گل کرنا تین تے بن دے نے یا بندہ ایک بندہ اپنی گل چھڈے یا انج کہہ لو حق والا حق چھڈے یا باطل والا باطل چھڈے یعنی سچ والا سچ چھڈے یا جھوٹ والا جھوٹ چھڈے ایویں پھر ایک یا وچوں جے دی وجہ نال رولا ہے اونوں ہی مکا دو تے ایک ہو جاؤ ترے صورتاں اللہ نے لکھی ہیں ایویں لیکن اج کل مروج دے مطابق یا ٹاس چلدا ہے یا دھرنا تے دباؤ دھرنا تے دباؤ ٹاس ہے قرآن دازی ووٹ تے یا پھر دھرنا ہے ایویں دھرنا ہوندا ہے دباؤ تکے نال مناونا ہے قرآن دازی کی ٹاس کی ووٹ پالو یارو
سمجھ نہیں لگ دی جے تے ہے یہ ملک جمہوری تے پھر ٹاس آڑا پھر ترنے دا کی مطلب دباؤ دا کی مطلب ہویا تے جے دباؤ ہے تے پھر ٹاس نہ کرو جے دھرنے آڑا ہے دباؤ آڑا ہے تے پھر ٹاس دی دعوت قرآن دازی دکھا دی اب بول دے نہیں جی مینو دیا فلسفہ نہیں آج تک سمجھ آیا کہ یارے گالے کدھر پہ جاندی جے ٹاس آڑا ہے جے قرآن دعوی نال جھگڑا مکاونا ہے تے اسے تیرا وہ ترنا بنے وے واسطے جے ترنا دینا دباؤ نال کم کرنا ہے کہ اگر نہیں کرو گے تے پھر دما دم مست کلندر اگر نہیں کرو گے تے دبا دب بست کلندر جی ایسے تے رہنا ہے پھر ایسے طرح وہ پھر ووٹاں دی دعوت نہیں ہونی چاہیے مینوں اے نہیں سمجھ لگی بھی یہ پٹھیاں دعوتاں دوویں کیویں رلیاں کھڑیاں ہیں اینو مڑ کی کہہ گیا اقبال او کہندا گل لیا اے ہے تماشا جی وی ٹھٹھڑ تے تماشا نہیں ہوندا اقبال نے جمہوریت نو تماشا آکھے یہ کوئی نظام نہیں یہ ڈگ ڈگیا جو مردی کو بچائی جاندہ ہے دما دم ماست کلندر دما دم ماست کلندر جو میں آن دا چھٹی جو اندر دما دم ماست کلندر کلندر اقبال فرماندہ ہے میں خود لفظوں نو صدقے جاواں کڈے حکمت دے لفظ بولدا ہے فرماندہ ہے جلال پادشاہ جمہوری تماشا ہو او گندے رس کتے دا دنگا لے اے رس کتے دا دنگا لے تماشا جلال پادشاہی ہو کہ جمہوری تماشا ہو جدا ہو چھیڑ کے بیٹھا نا اس نو اگے چلانا غور نال سمجھیا جے بس میرا پتر وقت اس طرح لگ گیا توجہ نال بولو سبحان اللہ سبحان اللہ دیکھو سنگیو اے جمہوریت نو ایک تماشا ہی سمجھو اے کوئی نظام نہیں بے شک ڈگ ڈگ بجا کے ہر ایک مداری نے اپنا کھیل کرنا ہوں اقبال نے تا اینو تماشا فرمایا بولا کی فرمایا ہے تماشا فرمایا ہے اینو میں چلانا لیکن گل میں پہلا
ایک توانو آکھیا سی میں دو ایک حدیث ایک میں سنائی فتح الباری دی گل ایک میں سنانا امام احمد بن حنبل دی گل بیبیاں دے بارے عورتاں دے بارے سیدنا امام احمد بن حنبل او ذات پاک غوث پاک میران دا امام ہے اور غوث پاک تو پوچھا گیا حضور دسو کوئی ولی امام احمد دے عقیدے تو بغیر ہو سکتا ہے آپ نے فرمایا ما کان ولا یکون نہ ہویا نہ ہوے گا کی مطلب کہ ولایت دی مہر تے میں لاؤنا تے میں تانوں دسنا پیا کہ اس عقیدے تو بغیر میں کسے نوں مہر لاؤندا ہی اے سرکاراں پے فرماندے نے ایڈا اہم امام وڈا الجامع لعلوم الامام احمد لعلوم الامام احمد کتاب 25 جلداں وچ آپ دے تمام اقوال شریفہ جڑے نے اوے دے وچ نے سبحان اللہ 25 جلداں دی کتاب ہے 6ویں جلد چ میں عرض پہ کرنا آپ فرماندے نے بندہ بیبییاں نو نماز نہ پڑھاوے مرد بیبیاں نو نماز نہ پڑھاوے جے پڑھانی وی ہے تے اپنے اہل بیت اپنے گھر والیاں نو پڑھاوے دوسریاں بیبیاں نہ پڑھاوے عبارت بعد سناواں گا پوچھا حضور کیوں فرمایا اس واسطے میں پسند انا اکرہ ان تسمع المرأة صوت الرجل فرمایا میں پسند نہیں کردا کہ عورت غیر بندے دی آواز سنے ایویں تے نہیں دنیا یہودیت جتھوں نکلی سی اگلے اوتھے تن کے رکھ دتی نور الدین زنگی دے صلاح الدین ایوبی ورگیا او اینا گلان دے پابند تھا ہاں جی آج دے نوے مجتہد نہیں سن کے نکل آؤ اب تمہاری ضرورت ہے ہم رہ گئے ہم اوڑے ہوئی ایسی رہ گئے ہیں بختاریو ہن تسی موڈا لاؤ گئیاں تے گل بنے دی او پیچھے مرد سنوان دے سن گھر بابو خبردار ساڈے ہوندیاں تہاڈی لوڑ نہیں تے مرداں دے ہوندیاں بڈیاں دی لوڑ ہوندی بھی نہیں او بول دے نہیں جی نعرہ رسالت قال محلا قال احمد لا يعجبني ان يوم الرجل النساء الا ان يكون في بيته يوم اهل بيته اكره ان تسمع المرأة صوت الرجل کسی نے کوئی جرات ہے اٹھے ناچنے کے سامنے عبارت پڑھے نو غلط کرے یہ مسئلے کتے لکے رہ رہے ہوئے پر غیرت دا سودا کارے چولے تے بیان ہو میں نہ پیسہ کمانا چاہنا میں نہ ٹھرک کمانا چاہنا لعنت بھیجنا میں ایسی زندگی دے میں مسلمان دی دھی بہن دو تو اپنی بھی جان وارنا چاہنا میں نہ خبردار آ مسلیا عزت دی سودے بازی نہ کر ظالما دین یہی دین او جی دین کیسے آئے گا یہی دین ہے جب آ جائے گا تو آ جائے گا کیسے آئے گا کی مطلب ہے نا مطلب پہلو بغیرت بڑی ہے دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو مل وتے باوتاری مڑیا
اگر آزاد ہو ملت ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ وہ بولنے نہیں جی توجہ ہے بولنے نہیں جی جنہوں یہ ظالم لوگ کڑنا چاہتے ہیں ایڈی قیمتی شیعہ ساڑھے فقہ نے لکھے اگر کافر مسلمانہ دی جنگ دے دوران یا کسی طرح عزت چوکے لے جائیں اور وہ آکھن ساری روح زمین دے مسلمان اپنا سرمایہ مال کٹھا کرو سانو دیو تے تا عزت واپس کرنے ہیں ساڑھے فقہ بالاجماع لکھ دینے کہ ضروری ہے مسلمانہ دے وہ سارا سرمایہ دے دیں تے اپنی عزت واپس لے لیں پتہ نہیں ایسی پھنسے کیڑیاں بلاواں ہیں سبحان اللہ سمجھ آئی کہ نہیں آئی سبحان اللہ گل میں کرن لگا گل کرن لگا ادھر دیکھو دو گلاں کرن لگا دو گلاں ایک تے تماشا اقبال آکھا تماشا ایک مداری ایک کھیل کر جائے گا دوسرا آ جائے گا تیسرا آ جائے گا چوتھا آ جائے گا جی سارا اکوئی مداری اکوئی کھیل کرتا رہے تو باقی چھنکنے میں جاؤں وہ پچھو بیٹھے ہوں دے وہ پچھو بیٹھے ہوں باس بھی کارکو ساری واری بھی آن دے پچھو بیٹھے ہوں دے اب ملتا اللہ یہ دیر پاسے جاؤں تو جتے مدار پونے ہوں دے ایک کر دیا میں دوسرے پیچھے بیٹھے ہوں بھی تھا ویلی کرے تھا جناب بہت لمبا ہوا یار باس بھی کہہ رہے ہونا اسی بھی بیٹھے یہ صرف اقبال دے تماشا آکھن دی شرح ہو رہی ہے میں ہاتھ کھڑا کر کے میں سارے جمہوریاں تو پوچھنا مینوں صرف یہ دسو بھی پانچ سال دا جڑا وارا بنیا جے پانچ سال دا جڑا وارا بنیا جے پنجاں سالاں بعد ہور نے آنا ہے اینو ذرا کسی پاسوں سے ثابت کر دو قرآن تو حدیث تو ثابت تابعین تو تبع تابعین تو کسی دن آگے کر دو اسلام دے ہی آخر ہے جیڑا خلیفہ بن جاتا ہے او زندگی بھر رہا گا جی دنیا تو رب سونے دے امر نال ٹر گیا ہے کسی عرصے نال ٹر گیا ہے پھر دوجے نے آنا ہے تا کر کے نبی دے چار خلیفے ہوئے نے کسی دی خلافت دی مدت کچھ کسی دی کچھ کسی دی کچھ کسی دی کچھ ایویں صدیق اکبر پاک بول دے نہیں چار سال دے کچھ دن حضرت عثمان حضرت عمر کنے سال حکومت کیتی حضرت عثمان انہاں تو ہی ود گئے حضرت سیدنا مولا علی سرکار جنہ چیر ہر کوئی خلیفہ اپنی زندگی جنہ او دی ہے سی اونا چیر رہ کسے حالا ہے اب اولے نہیں اے پنجا سالہ نا وارا کلو آیا ہے یہ دا مطلب ہے صرف روڑا ہو ہی جی اور مداری آباس بھی کارا سی بھی پیچھے بیٹھ رہے ہیں وہ میرے تھے نا چیز اسی کہنے ہونے ہیں کہ جونکا نہیں ہوں دیا جونکا جان دو جونک جو تو جلم جنہوں کہنے ہیں اے جو تو چمبر جاوے تو راج کے چھاڑ دی اے میں راج کے چھاڑ دی نمی نہ لاؤ کیوں کہ پرانی بختہ آلی نے وہاں ٹیٹ پر آیا ہے
مہربانی کرے گی ذرا تھوڑا پی بے گی جے بابے ہوری نویں لگ پائے تین موڑ زیرو تو شروع کرنا ہے او نامرا او نامرا او نامرا ادھر میں میں گل کر جانا سچی کر جانا کوئی غصہ کرے واٹ پھرے سانو کرا فرق پیندا ہے ادھر ویکھ ہن میں صاف کہنا اس ملک دے نظام دا دین نال تعلق نہیں دین دا اند نال تعلق نہیں پاسے رکھو دین نو کوئی بھی گل نہ کرے دین دی ایویں دین نو خراب کردے پھردے جے اور عذاب لیندے پھردے جے خدا دا خوف کرو کیوں ڈرامے دین نال کردے جے دین دا تے کم ہی نہیں ایدی بنیاد ہی سیکولر ہے لا دینیت تے اوتے دی بنیاد اینے اوتھے رہنا ہے آئین ہی اسی طرح شروع دا چلیا اسی طرح ہی رہنا ہے بدل سکدا ہی نہیں او میں اینا آکھاں گا او ظالمو ہون صرف دنیا رہ گئی ہے سڑکاں فلانی شے فلانی شے فلانی شے ہاں جی تے کام جنوں کہندے نے فلاحی کام رفاہی کام جنوں کہندے نے اے ہوی رہ گئے نے خدا دا نام جی دین تو بڑا جاؤ ہون رہ گئے رفاہی کام تے دنیا دے کام او نا مرادو بے ایمانو جیڑا کردا ہے پیا اسی ویکھی کھڑے ہاں بھی دنیاوی کام کرن وچ کون اگے آ بھاویں کوئی میرے نال ناراض ہوے پاں میں جو اکھ نال ویکھیا میں اودی پیا گل کرنا نہیں سمجھ لگی آ جڑے بزرگ مبارک سارا والے نے اینا کام جے سچی پوچھو نا تے کام دینا ڈنڈ لا دتی بہت کام کیتے نے سڑکاں دے جال وچھا دتے نے ہر پاسے پل جدھر جائی دا رہلا بہلا ہویاں کھڑیاں اوے میں انا نام رادو کادے واسطے شیطان بن کے شور پاوندے جے کدی اوتھے او مداریو ایک کچھ کردا وی او کھاندے وی ہن تے دیندے وی ہن کچھ لوکاں نو چلو کھان دے نیرے کھان جوگے نہیں اسا دوجیاں نو ویکھے او صرف تھنڈا ڈالے نے اگاں ونڈ دے شے کوئی نہیں اتری دیو ایسا پرانے ویکھن لگیا چلو یہ وانڈ دیتے ہیں کچھ نہ کچھ سان یہ لوکاں نو بھی دیندے نے تے تو آپ بھی کھاندے نے تے تہاڈی مہربانی اسی ہاتھ جوڑنے ہاں جے غلطی کر وی بیٹھے ہاں جمہوریت دی لعنت دی تے تہاڈی مہربانی مداریو بہ جاؤ نہ رولا پاؤ تے 50 سالاں کی انہاں نو بہن دو جنہاں جو رب نہیں ماردا انہاں نو دین کا تعلق نہیں رہا دنیا کا کام تو سب جماعتوں سے یہ دنیا کا اگر مولوی آ جائے تو اندر اپنا گٹر نہیں بڑھنا میں تے صاف گل کراں کیوں مولوی لکھ چکر بازی کرے نا انہاں دے ورگا نہیں ہو سکدا چکر بازی دے بھی آخر فن ہوندے مولوی لکھ بیمان بنے ایڈی بیمانی نہیں کر سکتا جیڑی بیمانی یورپ نال رل کے کرنی پیندی ہے نا کی کہندے نے انہوں کمپرومائز انہوں نے بھی بل آتے نے مولوی جی بہ جاؤ دوجے تیجے بہ جاؤ تہاڈی دوائی خدا دی ہے نہ سانو ایویں خرچ کرو کدی اوتھے سڑکاں ڈک لیندے جے کدی اوتھے ڈک لیندے جے تہانوں بنیا کی اے حضور دی امت دے کھتے کیوں پے گئے سانو نہیں لوڑ تہاڈی تسی بہ جاؤ سانو پتہ ہے اس ملک کی دین کے ساتھ دین کی اس کے ساتھ صلح ہو نہیں سکتی ہن پیچھے رہ گئی ہے دنیا اوے اتری دیو وہی گل پہلو بھی سنائی تھی تو ہن بھی سنا چڑھنا بھائی بندہ سی تے بڈھی اودی چلدی سی تے او بغیرت سی تے کار آیا اس ویکھیا ہانڈی چڑی کھڑی اس پوچھا بختاں والی کی اس آخیا دال اس ماریا ٹھڈا ہانڈی رڑ دی گئی اس آخیا دلے بھی بنیے تے کھائیے دال نہ مرادو بےمان بھی بنے دین بھی چڈیا تو چلو سانو کوئی چار دن موجہ ہی لین دو کوئی سڑکا چھڑکا واہ واہ کوئی سواد ادھر ادھر واہ واہ چلن ڈے
اسی دورا کھاٹا تے نہ نہ لئیے دین تو بھی گئے دنیا تو بھی گئے او بول دے نہیں جے کسے پاسوں تے کوئی عقل دی گل کر لین اوئے میں قسمیہ بیان نہ اسی کو بال نہیں پورا ملک پھردے رہنے پہلو بھی پھرے چائنا نال رل کے جڑا کاروبار دا سلسلہ چل گیا دین اس ملک کا نہیں یہ ملک دین کا نہیں اینو پاسے رکھ بات صدی منافقت کیوں کرنی منافقت کیوں کرنی اگر میں خلاصہ کھولا طوفان برپا ہو جائے جیویں سادا قلندر اقبال فرماندا ہے پردہ اٹھا دوں اگر چہرے افکار سے پردہ اٹھا نا چیز میں تھوڑی تبلی نہیں کر گئے جاکے پردہ اٹھا تو اگر چہرہ افکار سے پردہ اٹھا تو اگر چہرہ افکار سے لانا سکے اینی گلب تھیری کی او دین دا اس ملک نال تعلق نہیں ملک دا دین نال تعلق نہیں اے پہلے دین نہیں لا سیکولر نظام تے قائم ہویا اے اینے اسی طرح ہی رہنا اے او دین نال دغا بازی نہ کرو ہن دنیا رہ گئی اکو نو بیٹھ دو اے کفر کر لو کر لو کفر جی جی چلو باقی تے کوئی ایسا نہیں لیا طریقہ اسلام دا چلو یہ ہوئی لے لیئے پھر جنہ کوئی بیندا ہے بیٹھ دے 50 سال والی واری چھڑ دیو اور اگر کوئی مداری آکھے کہ پھر ساڈا کی بنے گا تو انو آکھاں گے تیری مہربانی جاندی کر کوئی تھوڑی کمائی ہے ہن ساڈے ہٹائی چ جو کے پی نہیں تے چلو جی کوئی ایہو جی گل بات ہے بھی صحیح نا تو نہیں کھلونا ہے تے تیرے واسطے اسی چندہ کر لیں گے او بول دے نہیں ہے ہے تو نوے نوے مٹھو میاں مٹھو نوے نوے چہرے ویکھ کے تو پھر امید رکھ بیٹھنا ہے ماشاءاللہ ہائے سراپا نور موسیٰ کلیم آیا ہے ہن فرعون گیا اینا نام مرادا نے کلیم فرعون تو بھی بیٹھ رہے ہیں قسم الزاد بھی کر کے آنا اینا نو آنکھو نام مرادو بیجو ملا بھی بیجو سارے بیجو چپ کر کے انہوں کام کرنے دیو سڑکاں جائی دی انہیں قوم نو دین نہیں چاہیدہ 70 سال جے دین نہیں منگیا اس قوم نے اب اللہ اگر 70 سال انہوں نے گٹروں کو دیا ہے تیرے بقول تو اب بھی یہ گٹر کے ہیں خدا دا لائی نبی دے دین دی بے عزتی نہ کر نا مرادا انہاں نو قتل چاہی تے قتل دے خدا دا خوف کر اون دے قتل سونے دے قتل بن جاؤ سونے دے قتل بناؤ رہن دے انہاں نو سارے نو آکھاں گے رہن دیو اگر پیچھے اگر کوئی آنکھیں دلیل کیا ہے ہم کہیں گے وہ حضرت عثمان بھی تو بیٹھے رہے سن حضرت عمر بھی تو بیٹھے رہے سن گڑا پوئے چلو تو آنو دلیل تے چاہی دی نہیں
تے چلو جے منافقاں دا منہ بند کرنا وی ہوئے تے اینا ایک بتھیرا ہے کہ نہیں بتھیرا تے تو کیڑیاں گلاں بنائی پھرنا تینوں نت نوے تو نوے آ ڈرامے جناب رچاوندے نے فلان ہے یہ ہے وہ ہے تے اسلام بحث ہو رہی ہوندی ہے ہاں جی یہ اسلام میں ہے یہ قرآن میں ہے یہ فلان ہے یہ سارا قرآن ہی ہوندا ہے پیا اگو پاگل ہوئی ہوندی ہے دنیا ماشاءاللہ دیکھو دیکھو تے صحیح ڈا مفکر دانش بار اسلام دا خیر خواہ بلے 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 قرآن تو باہر نہیں پیا جاندے کیوں پاگل کر دیو یار کیوں خسم خدا دی کر کے انا سیانا بندہ انہاں دے چاکچ انہاں دے سنجی دے انگوٹھا رکھ لے بولے کیویں منافقت کرنا ہے کیوں دجل فریب کرنا ہے کیوں مکاری کرنا ہے تھوڑی ایمان نال دس اے ہوئی گل میں تیرے سامنے امام احمد دی گل سنائی او تے امامت او فرماندے نے اور حالانکہ کیا بخاری نے امام بخاری دا استاد نے بخاری دی حدیثاں نہیں جانیاں تے ملا لشک پشک کے میک اپ کر کر کے ٹی ویاں تے آ بیندا ہے او آندا نماز نہ پڑھے بی بی پچھو بولنے نہیں کیا بخاری نہیں جاندا شرم کر صرف گل لینا ہے او پاک محمد دے قرآن تے حدیث دی رمز جاندا ہے اشارے جاندا ہے اللہ رسول دی پسند جاندا ہے کہ پسند کی بول دے نہیں او پسند دے ہوئیے کہ اسلام نے ننو جنہ چھپے او نا چنگا جنہ چھپے او نا چنگا کیوں واقع فتنہ فتنہ لکیا چنگا فتنہ لکیا چنگا بول دے نہیں جی آج جیڑے بہانیاں نال پھاٹک کھولے جاندے نے اینا بہانیاں نال او لوگ پھاٹک بند کر دے سن اے پھاٹک کھول دے نے بول دے نہیں جی سبحان اللہ سبحان اللہ زندہ باد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آویلیو اے سنو مختلف مسئلے ٹھیک ہے اگر کسی دا دل مننے انہاں نوں قبول کرے نہ مننے میں واپس کر اسی تک ہے کو نہیں مناؤں دے انشاءاللہ العزیز یہ مسئلے ایسے نے دنیا ہی واپس نہیں کر سکتی ٹیڑھا والا بندہ نہ ہو بشارتے مینوں ایک بندے نے نا کیا میں نہ نہیں لیندا انہیں آکھے جی گل اے گلاں دے تہاڈیاں ٹھیک نے لیکن اسی غریب علاقے وچ رہنے ہیں اس علاقے دے جڑے لوگ نے نا رئیس وہ فلانیاں دے نال نے تے حضرت گل اے سانو ہن ظاہر ہے کچھ لینا بھی تو پیندا ہے تو مڑ کی کریے میں سمجھ گیا بھی او دا حال اندروں قوم ہوں میں پھر آکھیا ٹھیک جی در رل دے جرال جو جمی جمی لیں دے جلے لے یہ پاک کیا کہ جڑا دین ایسا پیش کیتا ہے نا یہ صرف ایک کوئی مطالبہ کردا ہے کی یہ نہیں آندا ہے ادھر رل جا ادھر لالا ادھروں لے لے ادھروں لے یہ کہندا ہے کہ صبر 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 قناعت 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 با ہر حال اولاد ترست گزارا سونے نبی سرکار نے کوئی دسیا فرمایا سوکھی زندگی گزارن دا کوئی طریقہ جے جو رب اللہ لبے اساں دے اسے دے ہیں دال لبے گی تے اساں گوشت نہیں مانگنا گوشت لبے گا تے اساں انہوں سوٹ کے دال نہیں کھانی جو آ جائے گا سی او دے راضی خوش ہوواں گے دین بچاون دا اکو ہی طریقہ جی
آخر دعوانا الحمدللہ رب العالمین. بس پرچیاں یار میں حالک اب بیٹھو بیٹھو ایک منٹ پھر آندے نجار جواب. ویڈیو دیکھنے سے کیا وضو ٹوٹ گیا ٹوٹے گا کہ نہیں ٹوٹے گا یہ مختلف گال سمجھو بھی بیٹھو بیٹھو کہندے نے وضو ویڈیو ویکھن نال وضو ٹوٹ جائے گا کہ نہیں. ویڈیو مختلف قسم دیا ہاں جی کئی ویڈیو ایسی ہیں کہ انہاں نال غسل بھی فرض ہو سکدا ہے. مغرب کے بعد اور صبح سورج نکلنے سے پہلے پھانسی کیوں دی جاتی ہے دن کے وقت میں کیوں نہیں دی جاتی یہ جڑے دن دن انہاں تو پوچھو. قربانی کے ساتھ حصوں میں سے ایک یا دو حصہ دار اگر سود خور ہوں تو قربانی جائز ہوگی کہ نہیں ہوگی؟ ہو جائے گی. اگر ایک لڑکی کی لاش ملی ہے ہمیں کیسے معلوم ہوگا یہ مسلمان ہے کہ ہندو لڑکی ہے؟ نہ اے دسو بھی یہ وانڈ ضرور کرنی مسلمانوں جو فقہا نے لکھا ہے اگر مسلمانوں کے علاقے میں ملے گی تو مسلمان ہی شمار ہوگی. سبحان اللہ سبحان اللہ. حضرت ہم عمل کرتے ہیں حضور آقا پر نور صلی اللہ علیہ وسلم کے طریقہ کے مطابق. حضرت ہم ایک عمل کرتے ہیں اذان شریف سے پہلے صلاۃ سلام پڑھتے ہیں اور دوسرا حضور صلی اللہ علیہ وسلم نورانی نام مبارک اٹھے چومتے ہیں. میرا موضوع اگلے دن مانگا منڈی لگا ہے تاریخ میلاد. نا مانگا منڈی کا ہے یہ تاریخ میلاد وہ سن لو اس کے اندر یہ بتا دوں.